خالق کائنات نے فرمایا محبوب صلی اللہ علیہ وسلم سونیا جرا تیرے بوئے تے آ جائے نا، سونیا جرا تیرے بوئے تے آ جائے انہوں خالی جولی واپس نہ مورے آ رہے۔ اے محبوب سونیا اللہ جی پالا مدینے دے تاج دارا جرا تیرے بوئے تے آ جائے نا انہوں خالی جولی واپس نہ مورے آ رہے۔ وَأَمَّا السَّائِلَ فَلَا تَنْهَرْ، سونیا جرا تیرے بوئے تے آ جائے انہوں خالی واپس نہ مورے آ جائے۔ حضرات میرے نبی دے بوئے تے کوئی اپنا تے اپنا بیگانہ بھی آ گیا، وہ بھی جولی بھر کے گیا، خالی جولی واپس گیا ہی کوئی نہیں۔ صحابی رسول صلی اللہ علیہ وسلم دوران جنگ کر دیا، آنکھ دا نیزہ لگا یا تلوار لگی، آنکھ دا ڈیلا نکل آیا۔ صحابی رسول کسے حکیم کسے طبیب کو نہیں گیا، انہوں پتا آنکھ لبی تے مصطفیٰ دے قدمہ جو مل جانی ہے۔ میرے مصطفیٰ دی بارگاہ دے اندر جا سیدی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم سونیا آنکھ نکل آئیے۔ تو میرے نبی نے سن کے اے نہیں فرمایا بھائی میں کی کرا، جا کسے حکیم کو جا کسے طبیب کو جا، بادام کھا، گیریاں کھا، کوئی چنگوزے کھا، کوئی چار مغز کھا، کوئی انجیر کھا، کوئی کھجور کھا، جا کسے اور کو جا۔ نا میرے نبی نے فرمایا ہے کتاتا آنکھ چاہی دیا کہ جنت چاہی دیا۔ صحابی سن کے مسکرایا، اندھا سونیا آنکھ میری مرضی نال دے دیو، جنت اپنی مرضی نال دے دے آرے۔ سونے آنکھ میری مرضی نال، جنت اپنی مرضی نال۔ میرے نبی نے آنکھ دا ڈیلا پکڑے اپنی تلی تے رکھیا، حضور نے شہادت دی انگلیاں لب لا کے ڈیلے اتے لگایا، میرے نبی نے انج آنکھ دے اندر رکھیا تے حضرت قطادہ اندر نے خدا دی قسمیں جیری آنکھ ٹھیک سی ادنا زیادہ بوتا اس آنکھ دے اندر نظر آن لگ پیا ہے۔ وَأَمَّا السَّائِلَ فَلَا تَنْهَرْ، سونے جرا تیرے بوئے تے آ جائے انہوں خالی جولی واپس نہ موریا رہے۔ آہل لگل گفتگو ختم۔ حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم نے جب غلام نے حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ آپ دے والد گرامی جا انتقال ہو گیا، انہاں کفن دفن انتظام کر کے نا جنازگاہ دے اندر لے گئے، جو ساڑھا کوئی دنیا چلے جائے اعلان نہیں کر دے بھائی فلاں بن فلاں اس دنیا چلا گیا ہے۔ اتنا کسی نے کوئی لین دین کرنا ہوئے گھر دے وارث موجود نے، بیٹے دے بھائی موجود نے، انہاں نے رابطہ کریا جے قبلہ اسا جی حضرت جابر نے آکھیا تے ہوئے گا، آکھیا تے ہوئے گا بھائی میرے دے والد گرامی کو کسی نے کوئی لین دین کرنا ہوئے میرے نہ رابطہ کرے آجے۔ حضرت کفن دفن تو بعد چند دنہ تو بعد قرضہ لین والے حضرت جابر دے بوتے، اے جابر کی گال لے بھائی تیرے باپ نے ساڑھے نے پیسے دینے سن، تو ساں اعلان کیتا لیاؤ ساڑھے پیسے سانو واپس دیو۔ حضرت جابر آندے نے بھائی تو انہوں پتا میرے باپ نے کھجوراں دا باغ لگایا ہے، آنے قریب کھجورہ پکن والیاں نے کھجورہ پک کے لتھن گیا یا پیسے لے لیا جے یا انہیں کھجورہ لے لیا جے۔ انہاں کہا جابر ٹھیک ہے، وقت گزر دا گیا کھجورہ پک کے لتھ گئیاں نا، قدرت دا نظام ایسا کچھ کھجورہ چنگیاں ہوئیاں کچھ مندیاں ہوئیاں۔ حضرت جابر دے قرضہ لین والے، جابر لیاؤ ساڑھا قرضہ سانو واپس دیو۔ حضرت جابر کہنے لگے بھئی گھالے دے میں ٹھیک ٹوڑا وعدہ کیتا سی تے کھجورہ کچھ چنگیاں ہوئیاں نے کچھ مندیاں ہوئیاں نے، ٹوڑا قرضہ نہیں لتنا، میں نے کوئی ٹائم دیو میں محنت مزدوری کر کے ٹوڑا قرضہ تانو واپس کر دیاں گا۔ انہوں نے کہا نا جابر بڑا وقت گزر گیا ہے، ہر کسی بندے میں پیسے ضرورت ہوندی ہے، لیاؤ ساڑھا قرضہ دیو۔ حضرت جابر بڑے پریشان ہیں، بڑے پریشان ہیں، ان جملہ سن کے سبحان اللہ صدا دے آجے یک دم حضرت جابر نو میرے نبی دی نسبت دا خیال آ گیا ہے۔ یا جابر تو کسے بے لجرہ کلمہ پڑے ہے، وہ تو لج پال دا کلمہ پڑے ہے۔ چلو حضور دی بارگاہ دے اندر حضرت جابر مسکران لا پہ کہنے لگ بھئی ٹھہر جو ٹوڑا قرضہ تانوں اتھے ہی واپس کرانگا۔ حضرت جابر سیدھا مسجد گئے تو میرے نبی دی بارگاہ دے اندر میرے نبی دا دیدار کیتا نا جدوں اس مقام تے حضرت سلطان باہو رحمت الرحمان نے بڑے کمال دی ترجمانی کی تھی ہوئی ہے۔ حضرت سلطان باہو رحمت اللہ تعالیٰ فرمان دینے حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ نے میرے نبی دا دیدار کیتا، کہنے لگے اے تن میرا چشم آوے تے میں مرشد ویکھنا رہ جا ہو لولو دے منڈ لکھی
لکھ چشمہ ایک کھولا ایک جا ہو اتنا ڈٹھیا مینو صبر نہ آوے اور کدے وال بجا ہو مرشد دا دیدار ہے باہو مرشد دا دیدار ہے باہو مینو لکھ کروڑا جا ہو ادھر نبی کریم رو ابراہیم صلی اللہ علیہ وسلم دی بارگاہ دے اندر سونے قرضہ لین والے آگے نے میرے نبی نے فرمایا جاؤ جابر چلے جاؤ جا کے چنگیاں کھجوراں ایک پاسے رکھ دو مندیاں کھجوراں ایک پاسے رکھ دو تے کھجوراں رکھ کے منو باز مار لے آرے جابر نے چنگیاں کھجوراں ڈیر ایک پاسے لا دیتا مندیاں کھجوراں ڈیر ایک پاسے لا دیتا او کائنات والے حضرت جابر میرے نبی دی بارگاہ دے اندر سونے آ جاؤ میرے نبی آگے میرے نبی نے آن کے کھجوران دے آلے دوالے چکر لگایا چکر لگا کے میرے نبی نے دعا کی تھی دعا کر کے میرے نبی نے فرمایا جابر قرضہ لین والے بلا قرضہ لین والے آگے میرے نبی نے فرمایا جابر جنہ قرضہ انہیاں کھجوران دے دے جاؤ حضرت جابر آندن میں کھجوران دے دیتیاں قرضہ لین والے قرضہ لے کے چلے گئے آپ فرمانے خدا دی ساتھی قسمیں ایک کھجور بھی گھٹ نہیں ہوئی کیونکہ میرے نبی نے دعا جو کیتی ہوئی ہے اللہ تعالیٰ میری توڑی حاضری قبول منظور فرمائے فقیرہ نائے صدا کر چلے صدا خوش رہو ہم یہ دعا کر چلے واللہ حوصلہ ہارنا انسان پریشانی میں حوصلہ ہارنا انسان پریشانی میں ہر بنا کام بگڑ جاتا ہے نادانی میں ہر بنا کام بگڑ جاتا ہے نادانی میں اور ڈوب سکتی نہیں ڈوب سکتی نہیں طوفان کی طغیانی میں ارے جس کی کشتی ہو محمد کی نگہبانی میں ارے جس کی کشتی ہو محمد کی نگہبانی میں اور اپنا زمانے سے جدا رکھتے ہیں ہم تو محبوب بھی محبوب بے خدا رکھتے ہیں مل کے پڑھیے گا صلی اللہ علیہ یہ ناز یہ
انداز ہمارے، پڑھو پڑھو یہ ناز یہ انداز ہمارے، یہ ناز یہ انداز ہمارے نہیں ہوتے، جھولی میں اگر ٹکڑے تمہارے نہیں ہوتے، جھولی میں اگر ٹکڑے تمہارے، اور ہم جیسے نکموں کو سرکار دی بدولت گلے کون لگاتا، ہم جیسے نکموں کو گلے کو گلے کون لگاتا کہ سرکار اگر آپ ہمارے ہوتے، سرکار اگر آپ ہمارے، اور سرکار مدینہ سے جسے پیار نہیں ہے، سرکار مدینہ سے جسے پیار نہیں ہے، دنیا کی نگاہوں میں وہ پیارے نہیں ہوتے، دنیا کی نگاہوں میں وہ پیارے نہیں ہوتے، اور ملتی نہ اگر بھی حضور آپ کے در سے، ملتی نہ اگر بھی حضور آپ کے در سے، تو اس ٹھاٹھ سے منگے تو کہ گزارے نہیں ہوتے، اس ٹھاٹھ سے منگتوں کے گزارے، اور بے دام ہی بک جائے دربار
बेदाम ही बिक जाए दरबार नबी में, इस शान के सौदे में खसारे नहीं होते, इस शान के सौदे में खसारे नहीं होते, ये नाज़ ये अंदाज़ हमारे नहीं होते। या रसूल अल्लाह वसल्लम अलैका या हबीब अल्लाह। अदब तो ये है कि जहाँ उनका नाम आ जाए, अदब तो ये है कि जहाँ उनका नाम आ जाए, वही ज़ुबां पे दरूद तो सलाम आ जाए। पढ़िए सल्लल्लाहु अलैहि या रसूल अल्लाह वसल्लम अलैका या हबीब अल्लाह। जिस तरह कारी साहब ने हुक्म किया है, मैं भी एक ही कलाम पढ़ के 5 मिनट के अंदर अपनी हाज़री कंप्लीट करनी है। कलाम किसी आम हस्ती दा नहीं, आला हज़रत अज़ीमुल बरकत कुश्ता इश्क़ रिसालत शाह इमाम अहमद रज़ा ख़ान फ़ाज़िल बरेलवी रहमतुल्लाहि ताला अलैह, आपका लिखा हुआ बड़ा ही खूबसूरत कलाम। जिन्हों आंदा होवे वो भी नाल मिल जाओ, जिन्हों नहीं आंदा वो सुन के नाल मिल जाओ मोहब्बत नाल। फिरते हैं वो सोवे लाला ज़ार, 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 फिरते हैं तेरे दिल बहार, फिरते हैं तेरे दिल बहार, फिरते वो सोवे लाला ज़ार, फिरते हैं और जो तेरे दर से यार फिरते जो तेरे दर से यार फिरते दर बदर जो ही खार फिरते हैं
بدر یوں ہی خار پھرتے ہیں پھرتے ہیں در بدر یوں ہی خار پھرتے ہیں وہ سوے لالا زار پھرتے ہیں بڑے بڑے شاہ بڑے بڑے بادشاہ لیکن شعر بڑا خوبصورت افضل بھائی اور بلند آواز سے کہیں سبحان اللہ۔ سامعین، پڑھنے والے کا اپنا ہی انداز ہوتا ہے، ہر ایک پڑھنے والا خوبصورت پڑھنے والا ہے، لیکن قبلہ کا جو انداز ہے آپ واقف ہوں گے انشاءاللہ، جو نہیں واقف وہ آج ہو جائیں گے، بڑا ہی خوبصورت پڑھتے ہیں اور محفل کی سرپرستی فرما رہے ہیں قبلہ حضرت علامہ مولانا استاد محترم شوکت مکھروی صاحب، اللہ تعالیٰ ان کے بھی جو ہے وہ ہمارے اوپر ان کا سایہ تا دیر قائم و دائم رکھے۔ اب کیونکہ میں علماء کے قدموں کی خاک کے برابر بھی نہیں ہوں، لیکن کوشش کروں گا کہ اس خدا نے یہ توفیق بخشی ہے کہ حضور نبی علیہ السلام کی ثنا میں اپنے لب کشائی کرنے کی، تو میں اسی حوالے سے چند شعر اور اس کے بعد قبلہ کو دعوت دوں گا۔ شاعر بڑے ہی خوبصورت انداز میں یوں لکھتا ہے، آج جس کے لیے ہم یہ پروگرام سجائے بیٹھے ہیں یوں لگتا ہے وہ محفل میں آئے بیٹھے ہیں۔ آپ بھی سارے بیٹھے ہیں، کہہ دیں ذرا سبحان اللہ، ایسے نہیں ذرا بلند آواز سے کہیں سبحان اللہ۔ بڑے ہی خوبصورت انداز دے وچ شاعر لکھتا ہے کہ فلک خوبصورت سجایا نہ ہوندا، اس طرح نہیں ذرا بول کے کہو سبحان اللہ۔ میں بالکل قاری صاحب نے دعوت دینی ہے، لیکن تھوڑے بولن تک جڑا نہ انتظار کر رہے ہیں، تسی کسے بول پاؤ گے، کہو سبحان اللہ۔ فلک خوبصورت سجایا نہ ہوندا، کسے چیز دا ایتے سایہ نہ ہوندا، نہ اے عرش کرسی نہ چند تارے، شب و روز دے اے نہ ہوندے نظارے، نہ جن و بشر اے نہ کوئی پرندہ، حیاتی مماتی نہ مویا نہ زندہ، نہ حوراں دے قصے نہ آدم نہ حوا، نہ یعقوب یونس نہ یوسف زلیخا، نہ ملتی کسے نو بھی اے زندگانی، ہوا اے نہ ہوندی نہ ہوندا اے پانی، نہ جن و بشر اے نہ خاکی نہ نوری، زمانے تے کچھ بھی نہ ہوندا ظہوری، اوہ کسے چیز دا ایتے سایہ نہ ہوتا کہ رب نے محمد بنایا نہ۔ کسے چیز دا ایتے سایہ نہ ہوندا کہ رب نے محمد، اور بڑے ہی پیار والے انداز دے اندر لکھتا ہے، کدی اٹھدی سی کدی بہندی سی او ڈگدی ٹہندی رہندی سی، کدی اٹھدی سی کدی بہندی سی او ڈگدی ٹہندی رہندی سی، انہوں کوئی نہ نال رلاؤندا سی، انہوں کوئی نہ کول بٹھاؤندا سی، او دی لنگ دی کیویں دیہاڑی سی جدی ڈاچی سب تو ماڑی سی، او دی لنگ دی کیویں دیہاڑی سی جدی ڈاچی سب تو ماڑی سی، اس ڈاچی دی جیڑی مائی سی او دا نام حلیمہ دائی سی، آخر وچ مکے آئی سی، پچھے آگے او پشتائی سی، ہر بوہا اس کھڑکایا ہے، انہوں خیر کسے نہ پایا ہے، ہر دردی بنی سوالی ہے، او دی چولی پھر بھی خالی ہے، جدو سارے پاسوں رہ گئی ہے، سرکار دے بوئے بہ گئی، جدو سارے پاسوں رہ گئی ہے، سرکار دے بوہے بہ گئی ہے، آخر وہ بوہا ملیا ہے، جدو خالی کوئی نہ مڑیا ہے، رحمت دا جھولا جھولیا ہے، سرکار دا بوہا کھلیا ہے، ایک لونڈی باہر آئی ہے اور دائی وال چاہتی پائی ہے، انہوں ہاتھوں پھڑ اٹھایا ہے، پھر سینے نال لگایا ہے اور کہنے لگی آ تینوں نال لے جاواں میں ایک نوری مکھ بکھاواں میں، انہوں ہاتھوں پھڑ اٹھایا ہے، انہوں خیر کسے نہ پایا ہے،
दर्दी बड़ी सवाली है ओदी चोली फेर भी खाली है जदों सारे पासे रह गई है सरकार दे बूहे बह गई है आखिर ओ बूहा मलिया है जदों खाली कोई ना मुड़िया है रहमत दा झूला झुलिया है सरकार दा बूहा खुलिया है सरकार दा बूहा सुभान अल्लाह हर दर्दी बनी सवाली है ओदी चोली फेर भी खाली है जदों सारे पासों रह गई है सरकार दे बूहे बह गई है सरकार दे बूहे आखिर ओ बूहा खुलिया है जितों खाली कोई ना मुड़िया है रहमत दा झूला झुलिया है एक लौंडी बाहर आई है दाई वल छाती पाई है ओनू हथों फड़ उठाया है फिर सीने नाल लगाया है और कहन लगी आ तेनू नाल ले जावा मैं एक नूरी मुख भी खावा मैं और साडे वेड़े ओ चन चढ़िया है जिदा चन भी कलमा पढ़िया साडे वेड़े ओ चन चढ़िया है जिदा चन भी कलमा पढ़िया है मोहतरम सामाईन आप दी इन्हां मुहब्बतां दे विच खतीब मिलत इस्लामिया हजरत अल्लामा मौलाना उस्ताद मोहतरम कारी मोहम्मद इम्तियाज हुसैन असद साहिब आप दावत सुखन दिना नारे तकबीर